آئیے میرے امیرہ محبت کی جامدی ہے اور بزرگ عالم دین دا لقب دے دیتا جامدہ وے اور بڑھاپے اندر پہنچ جاوے نا اینا دیاں محفلام دے اندر اینا نو کرسیاں تے بیٹھا کے اینا تے پھلام دی بار عقیدت محبت میرے امیرہ عدب کرنا چاہی داوے لیکن عدب دے اندر بڑا اگے پہنچ جامدے نے لیکن ساڑھا حالے وے ساڑھے خطیب صاحب دا جدوں تک گلا چل دا جدوں تک آواز ٹھیک ہے ادب بھی ہے محبت بھی ہے او دے نال پیار بھی کیتا جاندا وے او دے نعرے بھی لائے جاندے نے اے ویکھو کوئل جیسی آواز حضرت صاحب دی اے ویکھو نا محبت والا لہجہ وے میرے امیرہ عمر بد جاوے عمر زیادہ ہو جاوے میرے امیرہ گلا بولیا بھی نہ جاوے میرے امیرہ جڑا قاری قرآن کہلان والا میرے امیرہ جڑا وکیل صحابہ کہلان والا اور جڑا مبلغ اسلام کہلان والا آمدے نے نہیں جی نہیں ہونا کاری فیس دے کولوں ہونا بولیا نہیں جے جاندہ اے فلاں کاری دی ہونا آواز نہیں رہی اور لوگوں عدب قدوں تو اڈے اندر آئے گا تو اڈے نال او خیر لوگ ٹھیک نے جڑے محبت بھی کر دینے عدب بھی کر دینے میرے پاک پیغمبر میں دعا کرنا اللہ ساڑھے جماعت دے اندر اللہ جماعت دا جڑا بھی شہدادہ خطیب بیماری اللہ شفاوہ عطا فرما دے پچھلے دنہ دے اندر قاری القرآن قاری محمد زبیر قاسمی صاحب حافظ اللہ تعالی اللہ دعا کرنا اللہ انہوں صحت والی زندگی عطا فرما دے میرے امیرہ کئی دن ہاسپٹل دے اندر بیمار رہنے تے فرما دینے میں کئی دن بیٹھا رہا کوئی پتہ لین واسطے نہیں آیا جدوں تک آواز بیماری کوئی نہیں بڑی بڑی محبت کرنے والے میں دعا کرنا اللہ سانو ادب علماء دا کرم دی توفیق عطا فرما دے اللہ محبت تے عزت دی توفیق عطا فرما دے اللہ ساڑی جماعت دے جتنے خطیب کسے مرض اندر پریشان ہے اللہ شفاوہ عطا فرما دے میرے امیرہ کا فرما دینے پہلا بندہ عالم دین جڑا او دا ادب کردہ دوجا بندہ فرمایا انصاف پسند حکمران انصاف والا ہووے او دا ادب کردہ تے تیسرا بندہ بزرگ جڑا بندہ انہا تینام دا ادب کردہ انہا تینام دنال محبت کردہ وے حقیقت اندر او اللہ دی عزت کردہ تے اللہ دا ادب کردہ وے میرے امیرہ پنجواں فرمان میرے آقا علیہ السلام دا سنے آجے جگام دے پیر علیہ السلام فرمان دینے رب دے حبیب علیہ السلام فرمان دینے فرمایا اس بندے نو جڑا بندہ بزرگان دا احترام کرداوے انہوں اودوں تک موت نہیں آئے گی جدوں تک دنیا والیاں کو اللہ او دا احترام نہ کرواوے گا اے نوجوانوں مرکز ام القرآن دے اندر آنے والو اے سمندری دے روشن ضمیرو میرے امیرہ میری ملت دے نوجوانوں اے بزرگان دا ادب ختم ہو جاوے گا میرے آقا نے آکھے آؤ میرے مرشد پاک نے آکھے آؤ اے جدوں بزرگان دا ادب مک جائے گا انام دے نال مدہ کیتا جاوے گا اللہ تعالیٰ بزرگ کر دے اندر ہووے نا جڑا کر دے اندر بیماری دی حالت دے اندر اللہ اس بزرگ دی وجہ تو کر دے اندر اللہ رزق اندر برکتاں دا نزول کر دیندے نے اللہ اس کر دیاں پریشانیاں ختم کر دیندے نے اے بزرگ کچھ بھی کرن جوگا نہ ہووے بڑھاپے دے اندر جڑا آ جاندا وے او دا ادب کرنا ہے او دا احترام کرنا وے میرے امیرہ میرے آقا دا چھواں فرمان سنیا جی جگام دے پیر علیہ السلام فرمان دینے فرمایا جڑا بندہ چاہندا میری عمر لمبی ہو جاوے میری زندگی بد جاوے فرمایا جڑا بندہ چاہندا میری زندگی دے ایام بد جاون فرمایا اپنے تو بڑے بزرگان دا احترام کریا کر انام دا ادب کریا کر انام دے نال جڑا بندہ پیار کر داوے اللہ او دی زندگی اندر برکتاں دا نزول فرما دیندا وے میرے امیرہ بیت اللہ اللہ دا کارے اللہ تانوں ساریاں نو اپنے گھر بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے وے اللہ مسجد
نبوی دیاں زیارتاں نصیب فرما دے میرے آقا علیہ السلام بیٹھے ہوئے نے بیت اللہ دے اندر دعا کریا کر اللہ تینوں میں لہ جاوے او لوگو رات بھی سونی بیت اللہ دی دن بھی سونا بیت اللہ دا اللہ جنہ ویکھیا او بھی ترس دینے میں پچھلے 2 سال پہلا بھی گیا میرے ابھی رب دل تڑپ دا اللہ اس سال اللہ سارے آنو بیت اللہ دیاں حاضریاں نصیب فرماوے اور جدو بیت اللہ تو بندہ پیچھے ہوندہ واپسی دا ویلا تے بندے دا دلی ہل جامدہ وے میرے ابھی رب جدو تک اکھام دی سامنے بیت اللہ رہندہ میرے ابھی رب دل دیاں حسرتاں ہوندیاں نے اللہ اونا گلیاں دی زیارت نصیب فرماوے جنہ گلیاں دے اندر کملی والے آقا چل دے رہے نے محبت دا ترجمہ کر دیاں دن کولوں بدلو کو رات ہے مکے دی دن کولوں بدلو کو رات ہے مکے دی کدی جا کے ویکھو کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولوں بدلو کو رات ہے مکے دی دن کولوں بدلو کو رات ہے مکے دی جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے اسے ویلے او دا لوگو ٹھار جامدا سینہ ہے اسے ویلے او دا لوگو ٹھار جامدا سینہ ہے اور سانوں میں دکھا دے اور ربا سانوں میں دکھا دے برسات تو مکے دی دن کولوں بدلو کو رات ہے مکے دی اور دن کولوں بدلو کو رات ہے مکے دی اور کڈا سونا لگدا حرم دا چوبارائے کڈا سونا لگدا حرم دا چوبارائے حرم دے وچ لوگو رب دا دوبارائے حرم دے وچ لوگو رب دا دوبارائے منگ لے دعا منگ لے دعا منگ لے دعا جنوں چاہت ہے مکے دی دن کولوں بدلو کو رات ہے مکے دی دن کولوں بدلو کو رات ہے مکے دی کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولوں بدلو کو رات ہے مکے دی حرم دے وچ لوگو زم زم پانی ہے حرم دے وچ لوگو زم زم پانی ہے سونے اس پانی دی عجیب کہانی ہے سونے اس پانی دی عجیب کہانی ہے کہانی جے سناوا کہانی جے سناوا نہیں ہو بات مک سکے گی دن کولوں بدلو کو رات ہے مکے دی کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولوں اللہ تانوں بیت اللہ بھی دکھائے مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرمائے کبو آمین اللہ اسے سال اپنے گھر بیت اللہ دے اندر میرے آقا بیٹھے نے تے صحابہ اکرام بیٹھے نے تے میرے پیغمبر نے ایک سوال کیتا آقا فرماندے نے کیڑا درخت ایسا ہے جیڑا سوکھدا نہیں جیڑا چوبی جتنے بھی سال نے جیڑا بھی درخت ہے سوکھ جامدا گرمیاں اندر کوئی سردیاں اندر کیڑا درخت ہے جدی چھاں بھی رہندی ہے سوکھدا بھی کوئی نہیں نبی پاک دے صحابہ بیٹھے نے سارے عزیزان نے من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا رب دے نبی علیہ السلام نے سوال کیتا جگام دے پیر جناب محمد سارے کہہ دیو صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرماندے نے او کیڑا درخت جڑا سوکھدا ہی کوئی نہیں میرے امیرا سارے صحابہ بیٹھے نے میرے امیرا مجلس ختم ہوئی ہے نا تے کسے نو بھی جواب نہیں آیا
تے میرے آقا علیہ السلام نے جواب دسیا وے آقا فرماتے نے او کھجوراں دا درخت جیڑا سکدا کوئی نہیں اور جیڑا سکدا نہیں انہاں دے اندر ایک بیٹھا نبی دا غلام ہے اور جنوں لڑ کعبے دا پھڑ کے منگیا اور لوگوں ایک کون ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ اور لوگوں ایک کون عمر جنوں میرے نبی نے کعبے دا لڑ پھڑ کے منگیا اللہ عمر دے دے یا عمر دے دے اور لوگوں نبی دی دعا بن کے آیا حضرت عمر تھے انام دا بیٹا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ بیٹھے ہوئے نے جدو مجلس تو باہر آئے نے مجلس ختم ہوئی ہے نا حضرت عبداللہ بن عمر فرمان دینے بابا جی منو جواب آمدہ سی نبی علیہ السلام نے جڑا سوال کیتا سی نا ایدہ جواب منو آمدہ سی حضرت عمر فرمان دینے عبداللہ پتر سوال دا جواب نبی نو کیوں نہیں دسے آؤ آمدہ اللہ میرے بابا جان اس مجلس دے اندر بڑے عمر دے لوگ بزرگ لوگ بیٹھے سن میں ادب دی وجہ تو نبی پاک نو سوال دا جواب ہی نہیں دسے آؤ سفید والا والے بیٹھے سن میرے امیرہ صحابہ ادب کرن اینام داؤ تو ادب نہ کرے رب دا قرآن بولے آؤ میرے امیرہ اللہ دے ایک نبی نے حضرت زکریہ پیغمبر میرے امیرہ اللہ دے نال محبت اللہ تعالیٰ دے سامنے دعا کرنے والے میرے امیرہ ایک دن ایسا آیا وے حضرت مریم نام دے خالو لگ دینے رشتے دے اندر حضرت سیدہ مریم اندر کمرے دے اندر انام دروازہ بند کر لیا وے میرے امیرہ کسے کام کاج تھے نکل جان دینے حضرات توجہ کرنا دراؤ راستے دے اندر ذہن اندر خیال آیا کہ میری بیٹی مریم بند کمرے دے اندر کھانا دین والا کوئی نہیں میرے امیرہ واپس آئے نینا تے دیکھیا سیدہ مریم دے سامنے علیہ السلام دے سامنے ترام ترام دے پھل پہ ہوئے نینا میرے امیرہ کدی سجے ویم دینے تے کدی کھپے ویم دینے حضرت زکریہ علیہ السلام نا میرے امیرہ کدی اگے تے کدی پیچھے ویم دینے عزت والا نبی دل دے اندر ڈر پیدا ہو گیا وے میرے امیرہ آمدنے مریم بیٹا کر دے اندر کسے دے آن دا رستہ کوئی نہیں کوئی آ بھی نہیں سکتا اے پھل کی تو آئے نے کالا یا مریم اے مریم اے پھل کی تو آئے نے حضرت سیدہ کھینیاں نے کالا تو ہوا من اند اللہ منو پھل دیتے نے اللہ نے میرے امیرہ مرکز ام القرآن دے اندر آنے والو اس جو میدی وسادت دے نال گجرہ مالا تو آئے ہوئے مسافر فقیر دیاں آخری گلام دل تے لکھ لیا دے حضرت جناب زکریہ علیہ السلام نے سنے آؤ تے سیدہ مریم اجے عمر بڑی تھوڑی ہے فرمام دیاں نے منو پھل دین والی ذات ہو اللہ دیئے جلدی نل آئے نے مسلے دے اوپر میرے امیرہ بند کمرے اندر انج دروازہ بند کیتا ہے تے روہی جا رہے نے اکھاں دے اندروں آنسو بہائی جا رہے نے 120 سال دی عمر ہو گئی ہے میرے امیرہ تے رو کے آمدے نے اللہ مریم نو بند کمرے دے اندر پھل دین والے 120 سال دی زندگی لانگ گئی ہے اللہ نہ بیٹا دیتا ہی نہ تی دیتی اللہ میں نو اولاد نہیں دیتی میں نبی میرے امیرہ رب دے سامنے رو رہے نے لوگوں پتا جینا کئی نوجواناں نے اپنی بیویاں نو ماریا اے تھوڑے دن دی گل میرے امیرہ بیوی نو اس وجہ تو قتل کیتا گیا حضرات جدے اس گھر دے اندر بیٹیاں ہی بیٹیاں نے بیٹا کوئی نہیں میرے امیرہ کئی نوجوان روندے نے کئی میریاں بہناں روندیاں اللہ تینوں تیری عزت دے واسطائی اللہ تینوں تیری شہنشاہی دا واسطائی اللہ تینوں تیرے پیارے نامہ دا واسطائی اللہ کوئی بے اولاد بیٹھا ہے اللہ چولیاں پڑ دے اے ماں پیانو کر دیاں دیواراں سنجیاں لگ دیاں نے جنہ دی اولاد نہیں ہوندی اے کئی تڑپ تڑپ کے روم دیاں نے اے کئی بیت اللہ دے غلاف نال چمڑ کے میں بی بیاں روم دیاں اے ہوئی الفاظ سن دیاں بکھیا اللہ تیرے